تھوڑے کسنے ٹائٹ کر دیں بس ٹھیک. الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم. پڑھو تو سے درود كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. اج دی بزم دے معزز مہمان ماشاءاللہ تشریف لے آ چکے ہیں. میری مراد چھوٹے ویر قاری الیاس مدنی حفظہ اللہ. تو بس میں تو انہوں سلام ہی کرنا ہے، دا مقصد ہے انشاءاللہ. اے میلے دنیا دے لگ دے راسل، اے میلے دنیا دے لگ دے راسل، بہاراں ہو سل آسان ہو سو. وہ یہ گل ہے کہ بھی نا صبر دا بدلہ بھی انشاءاللہ جنت ہے، تے شکر دا بدلہ بھی، صبر دا بدلہ بھی انشاءاللہ شکر دا بدلہ بھی. یہ دا مطلب ہے آپ دوویں گھر جنتی ہے انشاءاللہ. ہن تسی آکھو کہ جی میں مرکزی جمعیت اہل حدیث دا میلسی دا خادم ہاں تے سارے گلدستے نو اہلا و سہلا مرحبا کہنا دلیل دا قائل ہاں. تسی آکھو کہ جی ایویں ہی ٹکٹ دے چلے ہو. تسی میرے ورگے بندے تے سامنے بٹھا کے صبر کر کے بیٹھے ہو نا، اور مدنی صاحب نو چھڑ کے تے صبر کر کے بیٹھے ہو نا. وہ تو میرے ورگے بندے نو برداشت کرنا صبر ہی ہے نا. تے صبر دا بدلہ کی ہوندا ہے؟ تے میں تانوں ویکھ کے پڑھنا شکر ہے یا اللہ نے مینوں قبول کیتا ہے، تے میں بھی تے تسی بھی انشاءاللہ. امید ہے نا اللہ بیڑا پار کر دے گا. اے میلے دنیا دے لگ دے راسل، بہاراں ہو سل آسان ہو سو. اے وقت چہرے بدل دراسی، اے وقت چہرے بدل دراسی، ہزاراں ہو سل آسان ہو سو. جڈاں بھی تو آسے شہر خاموشاں، جڈاں بھی تو آسے شہر خاموشاں.
پرسوز عبرت دے کلمے پڑھ سے ساڑے نا دیاں دنیا تے نشانیاں ہو سن ساڑے نا دیاں دنیا تے نشانیاں ہو سن پر آسان ہو سوں کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چاہ بندیا تیرا دوجا سامت نہ آوے تو رب دی یاد نہ بھلا بندیا تو غافل موت نو بھلا بیٹھا دل دنیا نال لا بیٹھا کدو کیتی دنیا کسے نال وفا بندیا ایک جملہ لے بابا پگ تیری سر میرے اتے آئی لے بابا پگ تیری سر میرے اتے آئی جو چیز میں چکن جوگا نہیں سا میرے رب نے چکائی حمد و ثنا اللہ رب رحمان واسطے درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات و اقدس واسطے میرے ذمے میرے عزیزاں نے میرے بھائیاں نے بیٹی دی عظمت اور بیٹی دی شان دے حوالے نال موضوع لگایا ہے تو میں کوشش کروں گا مختصر ٹائم دے اندر جنہ بھی تھوڑا ہو سکے انشاءاللہ وہ دے اندر ہی کوئی دو چار گلاں کیونکہ میں بھی سفر کر کے آیا دو چار گلاں کر کے اپنا حصہ پا دیں تاکہ میرے عزیز میرے رشتہ دار وہ محسوس نہ کرن بہرحال سردی دی شدت اجازت نہیں دیندی اور پھر قاری صاحب دی موجودگی دے اندر ویسے بھی مناسب نہیں امام کائنات علیہ السلام نے فرمایا منیب تولیہ ہاؤلائی البنات جس بندے نو اللہ دو بیٹیاں دیوے جس بندے نو اللہ بیٹیاں عطا فرمائے تو او بندہ بیٹیاں دی پرورش کرے لم یعدھا ولم یہنھا انہاں نو حقیر نہ جانے گھٹیا نہ جانے آج تے ساڑھے معاشرے دے اندر فرق ہے بیٹی پیدا ہو جائے تے بندہ کوئی مبارک باد نہیں دیندہ آندھا چھڑ یار تھی دی کا دی مبارک ہوندی ہے تے بیٹا پیدا ہو جائے تے جس دے گھر بھی پیدا ہویا تے او بھی خلاف شرع کام کرنے شروع کر دیندہ ہے کہ بیٹا پیدا ہویا ہے حالانکہ بیٹے وراثت دے حق ونڈوں دے نے تے بیٹیاں ماپیاں دے دکھ ونڈوں دیاں نے بیٹے وراثت دے وال توجہ کر دے نے بیٹیاں ماں باپ وال توجہ کر دیاں نے تو اللہ غریق رحمت فرمائے مامو جی محمد یوسف اللہ نے 6 بیٹیاں پہلے عطا فرمائی اور قطن اس اللہ دے بندے نے انہاں بیٹیاں نو کدے حقیر نہیں سی جانے اپنی جوانی انہاں بیٹیاں دی پرورش اندر اور انہاں دیاں شادیاں دے اندر لگا چکی آخر عمر دے اندر اللہ نے بیٹے عطا فرمائے جدو بیٹیاں دا سکھ ویکھن دا ٹائم آیا تو پھر چل بسے اللہ ہر ماں باپ نو اپنی اولاد دا سکھ نصیب فرمائے تو دعا بھی کرنی ہے کہ اللہ ان بیٹیاں دی پرورش کرن دی وجہ تو اس حدیث رسول دا مصداق بنا کے جنت الفردوس دا حقدار بنا دے معاشرے دے اندر
بیٹی نو حقیر جانے جاندہ ہے. وہ پہلے لوگ بھی سن، انہاں دی تے ساڈے اندر فرق کوئی نہیں. جیڑا بھی آندا ہے، ادھر میرے وال جوانوں توجہ کرنا تھوڑی جی. اللہ تانوں جزا دے، اللہ تہاڈیاں جوانیاں چ برکت فرمائے. اے میرا فون مینوں جمع کرا دیو، بعد چ لے لینا. جیڑا بھی آندا ہے قاری صاحب دعا کرو اللہ بیٹا دے دے، ایویں آندے ہو؟ کدے کسے آکھیا کہ اللہ بیٹی دے؟ بیٹی تکے نال ہوندی ہے، دا مطلب یہی ہے. اسی مسلمان ہیں نا، بیٹی اللہ تکے نال دیندا ہے. جدوں بھی بندہ دعا کردا ہے تے منگدا ہے تے جناب خواہش دا اظہار کردا ہے تے بیٹے دے بارے چی کردا ہے. امام مالک رحمت اللہ علیہ جس دے گھر بھی بیٹی پیدا ہوندی تے پھر او دے گھر جا کے ان کہندے کہ بھائی اے دی بیٹی دی پرورش کری. اکثر انبیاء بیٹیاں دے باپ گزرے نے، تو لہذا معاشرے دے اندر بیٹی نو حقیر جانے جاندا ہے. حالانکہ بیٹی انسان دی پرورش تو بعد انشاءاللہ جنت جان دا ذریعہ ہے. میں تمہیدن ایک دو گلاں بیان کرن تو بعد پھر ایک بندے نے بیگم نو آکھیا، انہی 4 بیٹیاں سن پہلا، جے ہون بیٹی پیدا ہو گئی نا تینوں طلاق دے دیاں گا. اللہ دی قدرت، اللہ نے 5ویں بیٹی دے دیتی تے اس بی بی نے منتاں ترلے کر کے نا خاوند دے پیریں ہاتھ لا کے انہیں آکھیا اللہ دے بندیا میرا کی قصور ہے، یہ دین والا تے اللہ دی ذات ہے. آخر چلو پھر کوئی گل نہیں، آئی گئی ہو گئی. ہن پھر اللہ دی کرم نوازی ہوئی. اے خاوند پھر کہندا ہے جے بیٹی ہو گئی تے میں تینوں طلاق دے دیاں گا. قاری حنیف ربانی اللہ پاک انہاں دی عمر چ برکت فرمائے، وہ کہنے لگے کہ میں ایک جگہ تے تقریر کرن گیا تے میں پوچھا جنت دے دروازے کنے نے جنت دے دروازے؟ انہاں کیا جی 8. جنت دے دروازے کنے نے؟ 8. کہنے لگے میں پوچھا جہنم دے کنے نے؟ وہ سارے چپ. اور پھر میں آکھیا بھی وہ کنے نے دسو تے صحیح، وہ سارے چپ. ایک بابا اٹھ کے آندا قاری صاحب جڑے پنڈ نہیں جانا او دا راہ کی پوچھنا ہے؟ اسانوں کی لگے جننے مرضی ہون، اسی کی لینا، اسی کیڑا ادھر جانا ہے. میں کہ اللہ کرے انجی ہوئے. جہنم دے دروازے نے 7. 6ویں بیٹی پیدا ہوئی نا، وہ کہندا طلاق دے دیاں گا. طلاق دین دا انہیں ارادہ کر لیا کہ طلاق دیاں گا. ہر بندے دا خواب حجت نہیں ہوندا، لیکن میرے تیرے واسطے نصیحت ضرور ہوندی ہے. او جناب خواب آئی رات نو کہ انہوں فرشتے پکڑ کے جہنم بن لے کے جا رہے نے. پہلے دروازے تے گیا تے بیٹی آڑ بن گئی. دوسرے دروازے تے لے کے گئے تے بیٹی آڑ بن گئی. تیسرے دروازے تے لے کے گیا تے بیٹی آڑ بن گئی. چوتھے تے گیا تے بیٹی آڑ بن گئی. 5ویں تے گیا تے بیٹی آڑ بن گئی. 6ٹے تے گیا تے بیٹی آڑ بن گئی. ہوتے بیٹیاں تے 6 سننا انہیں طلاق دین دا ارادہ کیتا سی تے صبح نوٹ کے اندر ہے او پلا ہوئی طلاق دین دی گل تے بعد اندر رب کو لو دعا کر اللہ 7ویں بھی بیٹی عطا کر دے وے. اللہ 7ویں بھی بیٹی عطا کر دے وے. اگر میری آنکھ نہ کھل دی تے میں تے سیدھا جہنم دے اندر گیا سا. ہن تینوں طلاق نہیں دینی، تو دعا کر اللہ سانو بیٹی عطا فرما دے. اور بیٹیاں والے ہو جنہ دیاں بیٹیاں سکھی نے انہ دیاں جد سکھی ہے. اللہ بیٹیاں نو سکھ عطا فرمائے. امام کائنات علیہ السلام 4 کم کریا کر دے. 4 کم مسلمانوں. امام کائنات علیہ السلام 4 کم کریا کر دے. بیٹی آندی تے گھر دے اندر ہے کوئی ایسا بندہ جڑا 4 کم آج تک کیتے ہون؟ اگر نہیں کیتے تے ہون اس تو بعد جا کے کر لوینا. اللہ تیری قدرت تے قربان جاواں. او بیٹیاں والے بیٹیاں تے آندیاں ہی نے نا. بیٹیاں آن تے 4 کم کریا کر. 4 کم کریا کر. پاک پیغمبر علیہ السلام نے 4 کم کیتے نے. اے ویکھنا بیٹیاں دے نال پیار تے محبت. پاک پیغمبر علیہ السلام دا انداز اپنا جناب ادھرو اللہ تیری قدرت تے قربان جاواں.
آپ دا دماد جناب قید دے اندر آگے آپ فرماندے نے میرے دماد ابو لاس انج کرنا میں تینوں رہا کرنا وا مکے جائیں تے میری بیٹی نو روانہ کر دی بیٹیاں والے ہو ذرا غور کر دے جانا بیٹیاں نال باپ نو کنا پیار ہویا کردا ہے باپ کنا پیار کردا اپنی بیٹیاں دے نال محمد رسول اللہ نے پیار کر کے دسیا کہ انج بیٹی نال پیار کریدا ہے لوگو آپ فرماندے نے جناب ابو لاس میری بیٹی نو روانہ کر دیں جناب جا کے اتھوں اور لوگوں اللہ تیری قدرت تے قربان جاواں ابو لاس نے وعدے دے مطابق بیٹی نو روانہ کر دیتا محمد رسول اللہ دی بیٹی روانہ ہوئی نا ادھروں جناب دشمن بھی بڑے پیڑے نے ہن تے معاشرے دے اندر لوگ کیا دیندے نے یار بیٹی تے بیٹی ہوندی ہے پاویں دشمن دی ہووے نا اے دشمن بھی بڑے عجیب نے محمد رسول اللہ دیاں بیٹیاں نو بھی تکلیفاں دین تو باز نہیں ہوندے لوگ تے آندے نے بیٹیاں دے سر دے اتے جناب ہاتھ رکھی رہے اے بیٹی آ جائے تے دشمن دی تے لوگ قتل معاف کر دیندے نے مگر اے دشمن بھی مکے دے عجیب نے انہاں نے جناب ہبار نے سوچیا کہ آج محمد نو نعوذ باللہ من ذالک جناب عجیب جناب اسما گیا تکلیف دیندہ سب تو زیادہ تکلیف ہوئے گی محمد نو او دی بیٹی نو تکلیف دیوانا پہلا انہاں ظالمان نے مکے دے لوگاں نے سوچیا نا لوگوں او بیٹیاں والے ذرا غور کر دے جانا پاک پیغمبر علیہ السلام نو کیڑے کیڑے دکھ نہیں پہنچائے گئے ادھروں جناب اتوا دے جناب اے دے جناب بیٹیاں نے آکھیا جناب جاؤ نہ جاؤ میرے پترو جے میرے پتر جے نا محمدیاں بیٹیاں نو طلاق دے کر کے آؤ او بیٹیاں والے ذرا سینے تے ہاتھ رکھ کے ویکھنا بیٹیاں نے کدے جناب سوہریاں دے گھر جناب جا کے کوئی ایسا کام نہ کیتا ہوئے نہ دکھ دیتا ہوئے نہ پریشانی تے نہ علامہ گھر بیٹیاں نو طلاقاں مل جان تے ماپے جناب جیوندے ہی مر جاندے نے مگر میرے محمد رسول اللہ دے دشمن تے ویری عجیب انداز نال دکھ دیندے نے پاک پیغمبر علیہ السلام نو عجیب انداز نال تکلیفاں دیندے نے انج کر کے آگے میرے محمد رسول اللہ دے سامنے آکے اندے نے محمد صلی اللہ تعالی علیہ وسلم جا میں تیری بیٹی نو طلاق دیتی اور لوگوں تیاں والے ہو ماپے تے خط پڑھ کے چٹھیاں پڑھ کے مر جاندے نے مگر میرے محمد دے حوصلے صلی اللہ علیہ وسلم آپ دا دشمن سامنے کھڑا ہے بیٹی دا نام لے کے آندا محمد جا میں تیری بیٹی نو طلاق دیتی میرے پاک پیغمبر نے صدمے اپنے دل دے اندر سما لے اپنی بیٹیاں نو کلیجے لگا کے فرمایا بیٹیو غم نہ کرنا پریشان نہ ہونا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی رضا تے راضی ویکھو نا اللہ تیری قدرت تے قربان جاواں ہن ویکھو بیٹی دا معاملہ آیا ہے انج کر کے بیٹی روانہ ہوئی نہ مکیو جناب ہبار نے سوچیا کہ محمد نو تکلیف دیندا اے جناب بڑا سنہری موقع ہے انج کر کے آیا تے جناب پاک پیغمبر محمد رسول اللہ دی بیٹی سوار نہ سواری تے انہوں نے زمار دے سواری بدک دیئے تے نال بیٹی نو نے زمار دے اور دھیاں والے ہو اے بڑے بنا باپ سارے غم بلا دیں گے بیٹیاں دے غم باپ دے بلان دے بس دے اندر نہیں ہویا کر دے پاک پیغمبر علیہ السلام مدینے دے اندر انتظار دے اندر نے انتظاراں بھی بڑیاں پیڑیاں ہوندیاں نے لوگوں اور انتظار دے اندر نے ہن بھی میری بیٹی آئی ہن بھی میری بیٹی آئی ہن بھی میری بیٹی آئی کدے آپ مدینے دے چوک اندر کدے کسے
ساتھی نو بھیج کے پتہ کرواندے نے آخرکار خبراں مل گئیاں اے اللہ دے پاک پیغمبر مکے دے راہوں اٹھنی جناب سواری آ رہی ہے لگ دے تہاڈی بیٹی ہوئے گی پاک پیغمبر علیہ السلام مدینے دے چوک دے اندر اٹھنی جناب اٹھنو بٹھایا گیا بیٹی ادو جناب میرے پاک پیغمبر انتظار دے اندر نے میرے محبوب پیغمبر علیہ السلام اینا سفر کر کے میری بیٹی آئی ہے اٹھے گی باپ دے کلیجے لگ جائے گی مگر بیٹی آندھی ہے بابا میرے تو اٹھیا نہیں جاندا آپ فرماندے نے خیر بیٹی ہویا کیے بابا کی دساں ہبار نے نیزہ مارے آئے میرے پیڑ دا بچہ بھی فوت ہو گیا ہے بابا زخمہ دی حالت اندر بڑا اوکھا سفر کر کے مدینے آئیاں پاک پیغمبر علیہ السلام لوگو آپ نے سارے غم تے دکھ اپنی جگہ تے بیٹی نو کلیجے لگایا تے نال فرمایا میرے ساتھیو اگر ہیوار بیت اللہ دے غلاف دے نال چمٹیا بھی نظر آ جائے تے انہوں مار دینا انہوں قتل کر دینا اللہ تیری قدرت تے قربان جاواں ذرا غور کری میل سی تو آن والے جناب طالب علم دا پیغام نوٹ کری پاک پیغمبر علیہ السلام فاتح بن کے مکے دے اندر داخل ہوئے ادھروں معافیاں دا اعلان ہو گیا لا تسریب علیکم اليوم لا تسریب علیکم اليوم جاؤ مکے والے معاف کر چھڑیا جے معافیاں دا اعلان ملیا ہے اعلان ہو گیا ہے ادھروں بندہ جناب آیا ہے تے انہیں منہ لپیٹیا ہے پاک پیغمبر علیہ السلام دے جناب سامنے آگے کھلو جاندا ہے سیر دے آگے کھڑا ہو کے آندا ہے اے اللہ دے پاک پیغمبر میں معافی منگن واسطے آیا آپ نے فرمایا میں تے اعلان کر دیتا ہے معافی دا میں جا تینوں معاف کر چھڑیا ہے اے آندا نہیں سونیا مینوں دسو نا مینوں معاف کر چھڑیا کہ نہیں کر چھڑیا آپ فرماندے نے تو کون منہ تو کپڑا تے اتار آندا جے کپڑا اتاریا تے تسی معاف نہیں کرنا مینوں وعدہ کرو کہ معاف کر چھڑیا ہے آپ فرماندے نے لا تسریب علیکم اليوم او مکے دے لوگوں میں تے عام معافی دا اعلان کر چھڑیا ہے مگر اے آندا جناب مینوں دسو تے صحیح آپ فرماندے نے کپڑا اتارنا انہیں کپڑا اتاریا محمد دی داڑھی ان کر کے آنسو نال تر ہو گئی اج بیٹی زینب یاد آ گئی آپ نو مندر تے سما یاد آ گیا مدینہ دا چوک یاد آ گیا بیٹی زخمہ نال چور مدینے دے اندر پہنچی میرے محمد نو یاد آ گئی آپ فرماندے نے ہیوار میں تیرے نال وعدہ کر چکا ہوں مگر میرے زخم تازہ ہو گئے لا تسریب علیکم اليوم او لوگوں بیٹیاں والے ہو آؤ نظر غور کر دے جانا چار کم کریا کر بیٹی دے نال پیار محبت دے رشتے قائم کریا کر بیٹی دے جناب بیٹی ہوندی ہے نا محبت دے پیار دے رشتے قائم کریا کر پاک پیغمبر علیہ السلام نا انج کر کے بیٹی ہوندی نا جناب انج کر کے بیٹی ہوندی نا کیڑی بیٹی آپ نو بھوک نے تنگ کیتا لوگوں میں محمد رسول اللہ دی بیٹی دی گل سناوا پاک پیغمبر علیہ السلام نو انج کر کے بھوک نے تنگ کیتا نا آپ نے جناب چل دے جناب حضرت جناب نبی علیہ السلام حضرت جناب اپنے صحابی دے گھر پہنچے نے ابو بکر بھی نال تے عمر بھی نال رضی اللہ تعالی عنہما اے بھی نال نے آپ نے جناب انہوں نے سامنے کھجوراں بھی رکھیاں نے آپ دے سامنے کھانا بھی آیا ہے جدو کھانا سامنے آ گیا تے پاک پیغمبر علیہ السلام انج کر کے رو
پے آپ فرماندے نے صحابی رسول صلی اللہ علیہ وسلم نے پوچھا اے اللہ دے پاک پیغمبر ما یبکی کا یا رسول اللہ، اے اللہ دے پاک پیغمبر کیوں رو پے ہو؟ آپ فرماندے نے جناب بھوک نے نڈھال کیتا اپنی جگہ تے، مینوں بھوک نے پریشان کیتا اپنی جگہ تے، مگر میری بیٹی فاطمہ نے بھی تے کئی دنوں تو کچھ نہیں کھاتا، اگر اجازت ہوئے ایک کھانا تھوڑا جا بیٹی فاطمہ والے بھی بھیج دیا۔ او بیٹیاں والے ہو میرے ماموں دیاں بیٹیاں بھی آندی اصل ابا گلی دے اندر آنے تے تیری سوٹی دی آواز دس دیندی ہے ابا جی آ گئے نے، ابا جی میں دروازہ کھول کے استقبال کرنیا، اللہ تیری قدرت تے قربان جاواں۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو انج کر کے جناب میرے نبی علیہ السلام اے چار کم کریا کر دے، آپ جدو بیٹی آندی تے اٹھ کے استقبال کریا کر دے۔ میرے نبی علیہ السلام دی وفات مبارکہ تو بعد بیٹی آندی نا جناب او لوگو میرے غم اگر سورج تے پہ جاندے، سورج اپنی روشنیاں بھول جاندا، اس وجہ تو کہ جناب او تانوں کی پتہ مینوں کتنے غم نے، مینوں کتنے جناب پریشانیاں نے، مینوں کتنے جناب صدمے نے۔ باپ دی وفات تو بعد کدے کسے نے فاطمہ نو مسکراندا نہیں ویکھیا۔ او لوگوں بیٹھیاں والے ہو آؤ نظر غم غور نال سننا، چار کم کرنے نے، چار کم بیٹی آ جائے تے اٹھ کے استقبال کرنا ہے، اگے بڑھ کے بیٹی دا استقبال کرنا ہے۔ کیوں بیٹی دا استقبال کیوں کرنا ہے؟ اور بیٹی کنوں آندے نے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے سوچیں، بیٹی انہوں آندے نے جنہوں ساری زندگی پتہ نہ لگے میرا گھر کیڑا ہے، انہوں بیٹی آندے نے، ادھا اس وجہ تو استقبال کرنا ہے۔ جنہوں ساری زندگی پتہ نہ لگے میرا گھر کیڑا ہے، انہوں بیٹی آندے نے، تاں ادھا استقبال کرنا ہے۔ ہن تسی آکھو گے جی یہ کیویں ہو سکتا ہے؟ ذرا سنی، ہن ماں باپ نے مناسب جگہ دیکھ کے ادھا نکاح کر کے ٹور چھڑے ہے، بیٹی آئیے اپنے گھر دے اندر، عام سی اللہ نے حالات بہتر کر دیتے، محنت کر کے کوشش کر کے گھر بنایا ہے۔ 20 سال تو بعد 25 سال تو بعد اللہ سب دیاں بیٹیاں نو خوش رکھے جے خدا نہ خواستہ 20 سال تو بعد 25 سال تو بعد کوئی مسئلہ ہو جائے نا تے خامد کی آندہ ہے نکل جا میرے کرو، کی آندہ ہے خامد نکل جا میرے کرو۔ جس بیٹی نے گھر تغاریاں چک چک کے بنایا ہے، اج ایک سیکنڈ دے اندر ہی خامد نے کیا کیا نکل جا میرے کرو۔ جانا کتے ماں باپ تے دنیا تے ہے کوئی نہیں، اگو بھائی کی آندے نے بہن ساڈے گھر نہ آویں، کی آندے نے بھائی بہن ساڈے گھر نہ آویں، خامد کی آندا ہے نکل جا میرے کرو، بھائی کی آندے نے ساڈے گھر نہیں ہونا۔ جنوں ساری زندگی پتہ نہ لگے میرا گھر کیڑا ہے انہوں بیٹی آندے نے۔ چار کام کرنے نے اس بیٹی دے استقبال دے اندر، اٹھنے تے اٹھ کے جناب پاک پیغمبر علیہ السلام متھا مبارک دا بوسا دین دے، پھر ہاتھ مبارک پکڑ دے تے بوسا دین دے، نال اپنی جگہ تے لیا کے بٹھا دین دے۔ او لوگوں بیٹیاں والے ہو اج تک ایک کام نہیں کیتا تے ہونے کام کر لیں بیٹی دے نال، او دے جناب حوصلے بلند ہو جان گے، او دے جناب اللہ پاک انہوں حوصلے مزید عطا فرما دے وے گا۔ آخری بات تے سنی ذرا بیٹیاں دے نال جناب اے بیٹیاں دے نال بد سلوکی کرن والے ہاں، اسی جناب بیٹیاں دے پیدائش تے بھی پریشان ہونے ہاں، بیٹیاں دے نال بد سلوکیاں بھی کرنے ہاں۔ کی آندہ باپ جیندے کی آندہ ساڑھے میلسی دے اندر تے سریکی زیادہ نہیں نا، وہ اندر قرآن میلہ کر لی، قرآن میلہ دا کی مطلب ہے؟ بیٹی ہو رہے آ جاؤ، کی کرنا ابا؟ اے تسی قرآن تے ہاتھ رکھ کے آکھو کہ بھائیاں تو کچھ نہیں لینا، استغفر اللہ معاذ اللہ، کی کرنا ہے؟ پراواں تو کچھ نہیں او بابا تینوں کی لبے گا؟ کیوں انج ظلم کر کے جانا ہے؟ بیٹیاں نال کیوں بد سلوکی کرنا ہے؟
وراثت پئی رہن دے، اپنے اپنے حصے داراں نوں جنہاں نوں قرآن اور شریعت نے مقرر کیتا اپے حصہ لے لین گے، تو کیوں اپنی قبر کالی کرنا ہے؟ آندا تسی جناب کچھ نہیں لینا بھراواں تو، تہاڈے بھرا غریب نے۔ کدے کسے نے کسے باپ نے اج تک انج آکھیا بھراؤ بیٹیاں نوں او پترو ادھر آؤ میں بیٹی غریب گھر چ دے بیٹھا ہاں تے تسی اپنا حصہ بیٹی نوں دے دیو؟ جدوں بھی باپ نے گل کیتی ہے تے بیٹی دے بارے کیتی بیٹی ہے تو اپنا حصہ بھائی نوں دے دے۔ کیوں بھائی؟ باپ بیٹے نوں کیوں نہیں آندا؟ ایک قانون ہی عجیب ہے، عجیب طریقہ کار ہے، عجیب انداز ہے۔ جدوں بھی جناب گل بیٹی تے ظلم زیادتی کیوں؟ قرآن آندا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اور لوگوں پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آیا آکے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اللہ میرے گناہ معاف کر دے گا، ہاتھ اگے کرو تے میں بیعت کرنا چاہنا ہوں۔ آپ نے ہاتھ اگے کیتا تے بندہ کہندا جی اے دسو اللہ میرے گناہ معاف کر دے گا؟ آپ فرماندے نے ہاں ہاں، اسلام دے نا قبول کرن تو بعد اللہ زندگی دے سارے گناہ معاف کر دیا کردا ہے۔ اے بندہ کہندا جناب اللہ دے پاک پیغمبر گواہ ہو جاؤ، مینوں اے جناب گارنٹی دے دیو کہ اللہ میرا او گناہ بھی معاف کر دے گا۔ آپ فرماندے نے جناب تعجب دے اندر او جوانا کیڑے گناہ نے پریشان کر لیا ہی، کیڑے گناہ دی گل کرنا چاہنا ہے؟ اے جناب اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ بیعت کرن والا اے آندا جناب اللہ دے پاک پیغمبر جی میں گھروں جان لگیا تے میرے گھر دے اندر اللہ دی پاک دی کرم نوازی ہے، اللہ پاک دیاں مہربانیاں نے۔ میں گھر والی نو آکھیا گھر والی ہے اگر اللہ بیٹا دے دے تے پرورشاں کر لئی، اگر بیٹی ہو جاوے تے زندہ نو مار دے وی، او دے گل دے اندر گوٹھا دے دے وی، اللہ تیری قدرت تے قربان جاواں۔ ماں تے ماں ہی ہویا کردی ہے نا، اس ماں دا دل بڑا نرم، میرے جان تو بعد اللہ نے بیٹی عطا فرما چھڈی، اللہ نے میرے گھر دے اندر بیٹی دیتی، ماں نے پرورشاں کر لیاں، ماں نے بیٹی نو پال لیا، ہن میرے آن دا ویلا بھی ہو گیا۔ ادھر ماں نے جو درس گاہ دے اندروں سبق دیتا ہے بیٹی آن والا تیرا بابا ہے، ادھے تو پیار لینے نے لوگوں بیٹے تے دور نستے نے، بیٹیاں تے آپ ہی پیار لیندیاں نے، کدے لکاں دبا کے، کدے جناب دکھ ونڈا کے، کدے جناب کپڑے استری کر کے تے سکا کے، بیٹیاں تے آپ ہی پیار لیندیاں نے۔ باپ اندر پترا تو کول نہیں ہوندا، بیٹیاں نو تکے بھی دے تے تد بھی منجی کول ہی آ جاندیاں نے، آندیاں نے اللہ ساڈے بابے دے ساو دا دے، اللہ ایدی زندگی لمبی کر دے، مگر اللہ تیری قدرت تے قربان جاواں۔ اس ماں نے سبق دیتا ہے، اس ماں نے درس دیتا ہے، بیٹیے آن والا تیرا بابا ہی، ایدے قدمہ نہ لگ جائی، ایدے تو پیار لے لئی، ایدے نال محبتاں ونڈا لئی۔ اند اللہ دے پاک پیغمبر جی اولاداں والے او باپ کتنا بھی تھکے ہوئے جدوں گھر دے اندر آوندا تے بچے قدماں نو چمڑ دے نے، اے باپ تھکاوٹاں بھل جاندا ہے، اپنے صدمے بھل جاندا ہے، کدے بچیاں نو بوسے دیندا ہے، کدے پیار تے محبت دیاں اداواں نال انہاں نو سینے لگاندا ہے۔ اے باپ دیاں اداواں تے پتراں تے اولاد دیاں وفاواں، اے اللہ تیری قدرت تے قربان جاواں۔ اے جناب بیٹی آئی تے بابے دے قدمی لگ گئی، اے آندی ابا جی ابا جی ابا جی، اما اللہ تیری قدرت تے قربان جاواں۔ بیٹیاں دے منہ چوں لفظ ہی جچدے نے جدوں آندیاں نے ابا جی امی جی، اے پھر اللہ تیری قدرت اے پھر جناب کلیجے تے اثر کر دیے، اے آندی ابا جی بیٹی قدمے لگ گئی، اندر اللہ دے پاک پیغمبر محبت نے مانوس کر لیا، میں انہوں ماریا نا، میں او دے نال پیار کرن لگ گیا، میں او دے نال محبت کرن لگ گیا۔ اے اللہ دے پاک پیغمبر میں جدوں بھی باہر جانا وا
لوگ مینوں آندے نے بیٹی والا آ گیا، او بیٹی والا آ گیا، او بیٹی والا آ گیا۔ اے اللہ دے پاک پیغمبر، انہاں تانیاں نے مینوں مجبور کر دیتا اس گناہ کرن تے، اس جناب مینوں اس جناب اماد کم کرن تے امادہ کر دیتا لوگاں دے تانیاں نے۔ ادھروں بھی آندا جناب او لوگو غور کر دے جانا، اللہ تیری قدرت تے قربان جاواں۔ اے ویکھنا بیٹیاں، بیٹی ہووے نہ تے باپ کدے آندا او میرا پتر، پتر نو کدے بھی نہیں آکھیا او میرا بیٹی، بیٹی نو آندا میرا پتر۔ اللہ تیری قدرت تے قربان جاواں، میں تے آپ ہی فیس بک تے ویکھیا ہے ایک نبینا آدمی ہے، او دی بیٹی او دی ڈرائیونگ کر دیے، آندی بابا فکر نہ کری، میں جو ہاں میں تیرا پتر بن کے وکھا دیاں گی۔ اللہ تیری قدرت تے قربان جاواں، مینوں کدے شعیب نبی دیاں بیٹیاں یاد آوندیاں نے، او بکریاں چراندیاں یاد آوندیاں نے، بیٹیاں تے پتر بن کے وکھا دیندیاں نے۔ اے اندر اللہ دے پاک پیغمبر مینوں مانوس کر لیا، لوگاں دے تانے نے مجبور کر لیا۔ آخرکار میں آکھیا گھر والی انج کرنا، بیٹی نو تیار کر دے، میں اینوں نال لے کے جانا ہے۔ میرا ارادہ بدل گیا، میرا ارادہ غلط ہو گیا، میں گھر دے وچوں کئی بھی چکی تے نال بیٹی نو بھی لیا تیار کر کے۔ اللہ تیری قدرت تے قربان جاواں، میں ایک بیابان جنگل دے اندر بیٹی نو کھڑایا تے کڑا کھودن لگ گیا۔ ادھر اللہ تیری قدرت تے قربان، بیٹی کھول آ جاندی ہے۔ بابا تسی کدے کام نہیں کیتا، ہتھاں تے چھالے بن جان گے، مینوں دیو نہ میں کر لینی آ۔ اے جناب میں پیچھے کرنا وا، اے پھر میری بیٹی جناب میرے کول آ جاندی ہے، آ کے اللہ تیری قدرت تے قربان، اے بیٹی کول آ کے آندی ہے جناب، اے بابا جی تواڈے جناب منہ تے جناب دھوڑ پہ گئی ہے، تواڈے منہ تے گرد و غبار پہ گئی ہے، ابا جی میں تواڈی گرد و غبار صاف کر دیاں۔ اللہ بابا جی میں تواڈی گرد و غبار صاف کر دیا، اے کپڑے نال جناب چہرہ صاف کر دیے۔ اے اللہ دے پاک پیغمبر، میرا پتھر دل پھر بھی نرم نہ ہویا، میں آخرکار گڑا بنایا، او دے اندر بیٹی نو کھڑا کر دیتا۔ او لوگو بیٹیاں والے ہو، بیٹیاں والے ہو، اے اندر بیٹی نو گڑے اندر کھڑا کر دیتا، مٹی پان لگ گیا، مٹی پاندے پاندے جناب میری بیٹی آندی ہے، ابا جی نہ رواں نہ رساں نہ پیسہ منگا نہ میں تیرے کول آواں، ابا جی نہ رواں نہ رساں نہ پیسہ منگا نہ تیرے کول آواں، مینوں چھڈ کے جاویں نہ بابا، ایتھے روندی روندی نہ مر جاواں۔ اند بیٹی تے آندی ہوئے گی ابا باپ تے مار دینے علامبیاں دی وجہ تو، ابا جی میں تے کدے علامبا نہیں دوایا، ابا جی میں تے کدے ڈیمانڈ نہیں کیتی۔ او بیٹیاں والے او بیٹیاں کیوں ہوندیاں نے، اگر ایدا خاون مارے سزاواں دے اے دے باپ نو کوئی دس دے تیرے جناب دماد نے تیری بیٹی نو ماریا ہے، باپ تے باپ ہی ہوندا ہے نا، اے فون کرے تے پھر بیٹی آندا میری بیٹی نل گل کرا، بیٹی اپنے جناب آنسواں تے کنٹرول کر کے، اپنے جناب غماں تے کنٹرول کر کے، سارا کچھ دل دے اندر برداشت کر کے، کیوں کہ میرا ابا تے پہلے بیمار ہے، میرا ابا تے پہلے دکھی ہے، انہوں مزید دکھ نہ دیواں۔ جدو گل پہنچ دیئے نہ فون دی آندی ابا الحمدللہ میں ٹھیک ہاں، ادھروں جناب خاون سزاواں دیندا ہے، انہوں بیٹی آکھیا جاندا ہے جڑی سارے زخم برداشت کر کے اپنے ابے نو دکھ نہیں دیندی، آندی ابا جی میں ٹھیک ہاں، انہوں بیٹی آکھیا جاندا ہے، اے بیٹی بھی آندی ہوئے گی اللہ جا اے ابا جان میں کدے علامبا نہیں
نہیں دوایا میں کدے تانوں تکلیف نہیں دیتی کس جرم دے اندر مینوں ایتھے چھڈ کے جا رہے جے کس جرم دے اندر زندہ درگور کر رہے جے اے پھر آخر بیٹھی آندی ہے جی آخری جملہ آندی ہے جی جس دن خلقت حاضر ہو سی اللہ دے دربارے جس دن خلقت حاضر ہو سی اللہ دے دربارے بابا لب لانگی تینوں لے لانگی گن گن بدلے سارے وما علیہ